بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 28 تاریخ ہے تے منگل دا دن ہے تے انشاءاللہ منڈی آئے آں، ہن آ گئے فروٹ منڈی، کہ فروٹ منڈی وی تہانوں ذرا نا دسیے کہ صورتحال کی جا رہی ہے، کہ روزانہ دی بنیاد تے دسی دا ہے کہ کی صورتحال ہے اس ٹائم جیہڑا نا جا رہی ہے فروٹ منڈی دی، کیونکہ فروٹ منڈی تہانوں پتہ ہے کہ بہت اجے مہنگی ہیگی ہے سودیاں نوں۔ تے بس اک موسمی ہے جیہڑا اس ٹائم سستی ہے، موسمی ہے، شکری مالٹا ہے یا مثال گریپ فروٹ، ایہہ سستا ہے۔ باقی جیہڑا نا سودے تقریباً جیہڑے نا فی الحال تاں تھوڑے جیہے مہنگے ہی ہے۔ تے مہربانی کیتا کرو، دوسرے میرا جیہڑا نا اسلم گرین لائف، اوہدے تے میں اج کل بڑی ودھیا ودھیا ویڈیو پا رہیا، اوہ وی ویکھیا کرو تے اوہنوں لائک سبسکرائب ضرور کیتا کرو، اس چینل نوں وی تے دوسرے چینل نوں وی میرے نوں جیہڑا نا لائک سبسکرائب ضرور کیتا کرو۔ لاہور بادامی باغ والی منڈی، ٹھیک ہے نا؟ تے پتہ کرنا ہے، حاجی صاحب، کنے دا چکور؟ 1100 روپے دا چکور جیہڑا نا، 1100۔ ایندا وزن ہوندا ہے 5.5 کلو، 6 کلو وزن سکون نال ہو جاندا ہے، ٹھیک ہے نا؟ اج کل وڈے ڈبے وی آ رہے نیں تے وڈے ڈبے وی جیہڑا نا اوہناں the rate ہو جاندا ہے 600، 700۔ باقی کہ انشاءاللہ تہانوں بولی سنانے آں کہ سیب دی بولی یا دیگر چیزاں، کیونکہ اج کل بڑی شارٹنگ ہے چیزاں دی، تے فیر انشاءاللہ جنیاں وی بولیاں ہین تہانوں دکھاواں گے انشاءاللہ۔ زمینی ہے جی، 1200، 1000۔ ماشاءاللہ۔ 1000۔ 8، 8.5، 8، 800۔ 800۔ 1100، 1100۔ اچھا، میں اینوں کر۔ ایہہ ویچی آ موٹا 1200 دا، 1200۔ اچھا، ایندا وزن ہوندا ہے 9 کلو، 10 کلو، بس ایہدے اُتے وزن نہیں ہوندا ہے۔ 1212، 12.5۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 12۔ 13، 12، 11، ماشاءاللہ۔ ایہہ گارنٹی دا مال ہے جی۔ 4، 4، آ 4 دا اللہ تعالیٰ۔ چل سوہنیا۔ 4، 41، 42، 43، 44، 45، آ 45۔ 6، 6، 5، 13، 5، 4، 4، 4، آ 4000۔ بھائی، اوئے۔ 4000 توں پہلے کنے دی سی؟ 4500۔ سبحان اللہ۔ 6، 5، 4، 41، 43، 44، 45، 46، 46، آ 46۔ دیکھو جی، جیہڑا چنگا مال ہے اوہ تاں ٹکٹاں طرح جاندا پیا، لیکن جیہڑا ہولا مال ہے نا، فیر اوہدا ریٹ، ایتھے دیکھو چنگا مال ہے تے ایندا ریٹ وی صحیح۔ 4، 4، 4 دا، 4، 4، 4۔ بول، بول۔ 4، 35، 36، 37، 37۔ انگور وی تاں بڑا پیارا ہے۔ سبحان اللہ، کیا بھائی، کیا بات ہے مال دی۔ میرا 4، 41، 42، 42، آ 4200۔ چل اے۔ حاجی صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ حاجی صاحب، کی گل ہے، منڈی اجڑ گئی؟ بھاجی، بارڈر بند ہوندی وجہ توں بہت سمجھ توں باہر ہو گیا۔ ایہہ اسی 15-16 ہزار روپے دا ویچنے پئے آں۔ ہیں؟ 15-16 ہزار روپے دا۔ دیکھو جی، ایندے چ وزن ہوندا تقریباً 13 توں 14 کلو، ٹھیک ہے؟ نہیں، ایہہ ہے 15 توں 16 کلو نال۔ اچھا، 15 توں 16 کلو۔ 1000 روپے کلو پیندا ہے۔ 1000 روپے منڈی وچ پے رہیا ہے۔ جی، منڈی چ پے رہیا ہے۔ دیکھو جی، 1000 روپے کلو منڈی وچ پے رہیا ہے۔ ایہہ انار سٹور دا انار ہے، ٹھیک ہے نا؟ تسی حساب لاؤ کہ بارڈر بند ہون دی وجہ توں جیہڑا نا اینا مہنگا ہو گیا۔ انار مہنگا ہو گیا، انگور مہنگا ہو گیا، ہور دیگر چیزاں بڑیاں مہنگیاں ہو گئیاں۔ اس ٹائم ایہہ حالات ہین منڈی دا۔ جس جگہ تے میں کھڑا ہاں نا، ایتھے کوئی چیز تھلے سٹدے سی تے اوہ نہیں آندی ہوندی سی۔ اج اوہ منڈی کہ جیہڑی ایتھے بالکل اجاڑ، بالکل اجاڑ ہے منڈی، کہ کوئی حال نہیں، کوئی کچھ نہیں، نہ لانی نہ دینی۔ 13، 1500، 1500، 1500، 1500، 1500، 1500، 1500 لے لے، 14، 14، 14، 1400 لے لو۔ 1400، 14، 14، 1350، 1350۔ دیکھو جی، ایتھے ایہہ وی مسئلہ ہے کہ جے اگر بولی نہ ودھے تاں دوبارہ فیر شروع کر دین گے، ٹھیک ہے نا؟ اوہ دوبارہ فیر شروع، کیونکہ ہن زیادہ ایران دا جیہڑا نا، ایران وی شروع ہو گیا ہویا ہے، تے اوہ فیر جیہڑا نا دوبارہ فیر شروع بولی کر دیندے۔ نہ کوئی اگے بولی لاندا پیا ہووے، مسئلہ نہ ودھے پیسے، تاں دوبارہ فیر شروع کر دیندے۔ یعنی کہ 1000 توں فیر اوہ 800 توں شروع کر دین گے یا 900 توں شروع کر دین گے۔ بولے گا منڈا بھائی، بولے گا بھائی۔ 3600 روپیہ بھائی، 3600۔ ہیلو۔ 3600۔ دیکھو جی، ایہہ گولا انگور ہے، 3600 دا ایہہ جا رہیا۔ تسی ایہہ دسو کہ جیہڑا اوہنے آکھیا 200 وکدا سی، اج اوہ 3600 روپے۔ 42، 43، 43، 44، 44۔ مال اے، اے مال اے، اے مال اے، اے مال اے، اے مال اے۔ پوری منڈی چ مشہور اے۔ 4500۔ تیرا ہی اے۔ 4500 روپیہ بھائی۔ 4500 کیہڑا اے؟ 6000، 6000، 6000، 6000۔ 4000، 4100، 4100، 4100۔ روٹی دے دے بھائی۔ ٹھیک اے۔ اج سیب بہت سستا وک رہیا اے، حالانکہ اودھروں گڈیاں نہیں وی آ رہیاں، بارڈر بند اے، فیر وی ماشاءاللہ سستا وک رہیا اے۔ غریباں واسطے اچھی گل اے۔ چلو 1000 روپے دی وکدی پئی، 1100 دی وکدی پئی اے، تے غریب آدمی وی کھا سکدا اے۔ ہاں جی۔ ساڈی ایہی کوشش اے، اسی اپنی آڑھتیاں نوں وی کہنے آں کہ اسی سستا ویچاں گے تے سواد غریب آدمی کھا سکے گا۔ آہ گراؤنڈ پوری خالی پئی جے۔ اچھا۔ اچھا، ساڈے چار پنج مزے لگے نیں۔ تے فیر وی اللہ دے حکم نال گاہک لے کے۔ ایران نہیں آ رہی، ایران؟ ہاں جی، ایران نہیں آ رہی۔ اچھا، ایران وی بند اے۔ اسلم صاحب، ایہہ چوگی 2000 دی اے، جیہڑی اسی 11، 1200 روپے نفع کر سکدے فیر وی۔ 11، 11، 11، 13، 13,000 روزی دے، 1300۔ ثابت، ثابت، ثابت۔ 15، 1500، 15۔ چنگا لگا کے آیو، چنگا لگا کے آیو۔ 15.5، 15، 15، 15.5، 15.5، 1550۔ 15، 1515، 15.5، 16,000 دے کاشی، 1500۔ 12.5، 13، 13، 13، 13، 13۔ بابا کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کدھر غائب ہے منڈی؟ ادھر سارا خالی ہو گیا منڈی۔ عوام نس گئی۔ عوام کدھر نس گئی؟ تہانوں نہیں پتا کیہڑا مسئلہ اے۔ کدھر نس گیا؟ انگور جو 1000 روپے کلو ہو گیا۔ ویسے وی عوام نس گئی، اوہ کیوں، تہانوں وی پتا کیہڑی گلوں نس گئی۔ اور ٹھیک ٹھاک ہے؟ 1300۔ ایہہ تاں لالا تینوں پتا اے نا کیہڑی گلوں عوام نسی اے۔ 2000۔ یہ ثابت ہے، 12، 12.5، 13، 13، 13، 13، 13 ہو گیا، 1300، 13.5، 1350۔ 2000، 12، 12.5، 13، 13، 13، 11، 11.5، 12، 12.5، 1250۔ 12، 12.5، 13، 13.5، 14، 14.5، 15، 1400۔ 2000، 12، 12.5، 13، 13.5، 1300 والا روزی دے۔ دیکھو جی، ایہہ حالات ہے پورا چوک، تہانوں پورے چوک دا میں حالات وکھانا کہ پورا چوک وچ تقریباً چھ ست گڈیاں ٹوٹل لگیاں ہوئیاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ انگور چیک کر یار، اج ایرانی انگور ہے لالا، مہنگا بہت ہے۔ ہاں، مہنگا بہت ہے۔ بس بارڈر بند ہی ہے ہن۔ بارڈر بند ہے، پورا تو چوک خالی پیا ہویا ہے۔ لوکاں دا انگور خراب ہو رہیا بس۔ غریباں دا بس مال نہیں لے سکدے، اوہ کہندے مال بڑا گیا۔ باقی بھائی جان دے۔ اوہ کہندے پیسے بڑے ہی نے، مال اوہ نہیں دے سکدے۔ ہاں، صحیح گل۔ اک منٹ، اک منٹ۔ چھ توں ست گڈیاں جیہڑیاں نے لگیاں۔ چار 3500 دی، تن، 32، 33، 33 اوپر، 3300 دی۔ نال دسیا کرنے کہ ایہہ منڈی دا ساجھا بندہ ہے۔ ایہہ منڈی دا پہلا۔ اینوں روکیا ہے میں، اک دو واری اگے روکیا ہے۔ میرے کول بڑے ہل لینے ہو جان، جتیاں وی پوا دیاں۔ اوہ جتیاں وی پوا دیاں۔ چار 3500 دی، 3500، 3500، 3500، 36، 37، 3200، 32، 3300، 3200، 32، چل چھوٹے، 3200 وی۔ چار 35، 36، 37، 3800، 3800، 35، 3500 دی، 3500، 3500، تن، 31، 32، 33، 33 والٹر۔ ایہہ 34 بولے، 100 کٹیا نہیں۔ 3500، 3500، تن، 3000 روپے، 3000۔ مندی، بالکل مندی اج۔ باہر بچا ہوئی ہے۔ بالکل مندی، مندی۔ 3000 روپے انگور وکدے پئے نیں اج۔ باہر اوہی 1000، 1200 روپے کلو ویچدے پئے نیں۔ ایتھے 3000 روپے کلو ویچدے پئے نیں۔ پرچہ دے سارے جا کے۔ ایہو جہی سوہنی گل کر کے سوہنا لگیا وا۔ 3000، 31، 32، 34، 3500۔ تن، 3000 روپے، 3000، 3000 روپیہ لے، 3000۔ ایہہ سن لو، 3000۔ سر، وزن وی دس دیو۔ وزن 12 کلو۔ 12 کلو وزن ہے۔ وزن ایندا جی 6 توں 7 کلو وزن ٹوٹل جیہڑا۔ 4 توں 5 کلو وزن ہے۔ ایہناں دے پچھے نہ لگیں، صحیح وزن ہے۔ 3500، 36، 37۔ کھلے دل نال بولا کرو یار۔ 5 کلو وزن ہیگا، 5 کلو یار۔ 3300، 3300۔ کل وکیا 3500، اج 15، 1600 دا نہیں لے رہے ایدھر۔ بولی سنو جی۔ ایہہ 1500 دا کل وکیا، 3000 کچے۔ ایہناں نوں وزن وی دس لے کنا ہے۔ ایہہ ویکھو اج ایدھر۔ ایہہ ویکھ۔ ایہدے وچ وزن وی بول۔ 6 کلو وزن۔ ایہہ تیرا پتہ۔ مرنا نہیں ہے۔ 16، 15۔ فیر دعا کرن سب بھرا، بادل کھلے، سب واسطے آئے۔ دیکھو جی، جیہڑا ایہہ انگور ویچ رہے نا، تقریباً 3.5 کلو، 4 کلو ٹوٹل انگور ہوئے گا، ایہدے وچوں دانا وی نکلے گا، جیہدی ایہہ گل کر رہے۔ لیکن اوہ جیہڑا 6 کلو انگور ہے یا 6.5 کلو، 7 کلو، اوہ وکدا پیا ایس ٹائم 4500، 4600۔ کی اوہ پاگل ہے کہ اوہ پیسے دتے نہیں؟ ایہہ دعا کرن سب بھرا، بادل کھلے، ہل ہوئیے، نہیں تے عوام فیر۔ ایہہ جے رولے نہ پائے۔ 16، 16.5، 16، 15، 15، 15.5، 16، 15، لو 14، 14۔ روپیہ 16، ویکھو۔ بڑی آئٹم ہے، بڑی آئٹم، بڑی وڈی آئٹم۔ میں کہیا، سر جی، تسی کیوں ویہلے کھڑے؟ ساری دنیا عوام ویچدی پئی ہے۔ ساری عوام تے ویچدی پئی ہے، لیکن اپنی اپنی چیز دا معیار ہیگا نا۔ ساڈی اچھی چیز تے اسی معیار نال ویچنی ہے۔ ایہہ تے گل ہے۔ اوہ ہلکے انگور نیں، اوہ سٹی جا رہے نیں، جنے دا مرضی ویچی جان۔ ایہہ گل ہے، لیکن اوہدا وزن وی اونا کو ہے۔ وزن وی کم ہے، پر انگور وی ہلکا ہے۔ ایہدا وزن زیادہ ہے۔ انگور وی اچھا ہے، وزن وی زیادہ ہے، اس تے معیار نال ہی ویچنا۔ ہاں، بالکل صحیح۔ ہاں جی۔ اوہ سائیکل ریڑھی والا دا سودا، ساڈا اڈے والا دا سودا اے۔ ایہہ گل ٹھیک اے۔ بھائی یار، ایہہ بالکل نیڑے بنایا انج پھلاں کے، پھل وی آن تے میں وی آواں۔ میں کہیا کی گل اے سر جی؟ چاچا جی، اوہ بازار کمزور ہویا تے یار 2700، 2800 دا ویچو، 2200، 2300 دا ودھ نہیں وک رہیا۔ وزن ہے 4-5 کلو۔ اوہدی وجہ توں نا گڈیاں جا رہیاں نیں، بازار تھلے آ گئے۔ سارا چوک خالی پیا، کی گل؟ ماشاءاللہ گاہک نہیں آیا۔ گاہک ہوئے نا چاچا جی۔ پوری دنیا تے نس گئی گلاں نوں، ایہدی وجہ کی اے؟ وجہ کی اے کہ مہنگائی زیادہ ہو گئی اے۔ مہنگا سودا اے۔ بازار تھلے آئے گا تے فیر گاہک ماشاءاللہ آ جان گے۔ ہیں؟